بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم تمام دیکھن والے بھیناں بھائیو، کے حال چال جے؟ ٹھیک ٹھاک؟ ماشاءاللہ اسی وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک سب تندرستیاں دیوے۔ جے میرے بھین بھائی بیمار، اللہ پاک انہاں شفا دیوے۔ جے بے اولاد، انہاں اولاد دیوے۔ جے بے گھر، اللہ پاک انہاں نوں گھر دیوے، آمین۔ جی بسم اللہ، ماشاءاللہ، نویں صبح ہو گئی ہے، نویں صبح دا کرن لگے آغاز۔ اللہ نوں یاد کر کے نماز پڑھی اے۔ تے اج تاں میں وی موٹی چادر لے لئی، میں آکھیا سردی بہت زیادہ لگن لگی سی۔ تے میں کہیا چلو لے لواں چادر موٹی، اگے تے بس دوپٹہ ہی لئی دا ایویں۔ تے نواں ولاگ شروع کرن لگے۔ اللہ پاک تہانوں ساریاں نوں خوشیاں، ڈھیروں ڈھیر خوشیاں دیوے۔ اللہ پاک جو پردیس وچ، اللہ پاک انہاں نوں زندگی لمبی کرے، اللہ پاک انہاں نوں تندرستیاں دیوے، اللہ پاک انہاں نوں کامیابیاں دیوے۔ جو پردیس وچ میرے بھین بھائی ہن، اللہ پاک انہاں نوں خوش رکھے، آباد رکھے، آمین۔ جی بسم اللہ۔ چاہ میں رکھی ہوئی اتے، چاہ بنن لگی ہے، لیکن اگ جیہڑی ہے نا، اوہ اج بالکل ہی مینوں دھوکا دین لگی، کیونکہ بالن جیہڑا نا بالکل بیکار بالن ہے، جیہڑا لگی آں بالن، تے سکا بالن وی نہیں۔ چلو خیر ہے، ہن تاں روٹی پانی کر لواں گی تے فیر دوپہر نوں جا کے کدھروں بالن چک چک کے لے آواں گی تے فیر روٹی پانی پکا لواں گی۔ ساری صفائی کر کے اتھوں وی اس چوترے تے صفائی کر دتی، ساری کوڑا اکٹھا کر دتا ہے۔ بچے اجے اٹھے نہیں ہے تے میں کہیا بچے اٹھدے نے تے فیر اوہ سارا کوڑا چک لون گے، نال جیہڑا ڈنگراں تھلے اوہ وی چک لون گے، سارا گند گند اکٹھا کر کے۔ تے چاہ بنان لگی ساں، میں کہیا پاؤں چاہ بنا کے ہن دے لواں۔ علی دے پاپا نوں تے سویرے سویرے چاہ دی ہوندی ہے، آہندے نے چاہ بنا کے دے۔ تے ہو سکدا ہے اج دی دیہاڑی ساڈے کول رہون، کل نوں ٹر جاون اپنے کم تے، کیونکہ فیر ہن کم کیتا سردا نہیں پیا۔ سردی دا دن ہے تے دو دکاناں تے اسی پیسے دینے نے تے آہندے نے چلو میں ڈرائیوری تے ٹر جانا، 3 مہینے ڈرائیوری تے لا دینا، گنا ڈھونا اس میلے چ، تے چلو بھئی تسی اتھے گھر بیٹھے رہو، میں جیہڑا نا موبائل ہور کوئی لے لینا نوکیا دا، بھئی اوہدے سماں پا لواں گا تے ایہہ موبائل تہانوں دے جاواں گا، تسی جیہڑا نا اتھے ویڈیو لائی رکھیا ہے۔ تے جے اگر نہ رہیا تے بھئی چلو کوئی جیہڑا نا ہولا جیہا موبائل ٹچ لے لواں گے، جدوں میں گیا کدھرے کم تے بھئی میں وی ولاگ بنائی رکھاں، لیکن فی الحال گنجائش نہیں، کوئی نہیں، اللہ پاک گنجائش دیوے گا۔ اسی تاں آکھیا سی توں رہن دے، کوئی نہیں، روزی رب دینی ہے۔ اوہ آہندے نہیں، تے دکاناں والیاں دے خرچے وی دینے نے، اتنے سودے آ جیہڑے لیندے رہے آں، تے انہاں دے وی پیسے اسی دینے نے، تے بھئی اس طرح لبھنے نہیں۔ ایتکی تنخواہ جیہڑی اوہ وی میری بالکل تھوڑی آونی ہے۔ تے 13,000 روپیہ تنخواہ اج تک میری آونی۔ تے ویوزاں دے سر تے وی جنے ویوز پانے نے، اونی تنخواہ آونی ہے۔ اللہ پاک تہانوں میرے بھیناں بھائیاں نوں خوش رکھے۔ میری ویڈیو پوری ویکھی کرو اور لائک کر دتا کرو، شیئر کر دتا کرو۔ تہاڈے سر تے میرا کم چلنا ہے۔ تے بس اسی تہانوں دعاواں دیندے رہنے آں۔ تے تسی اک بھین جیہڑی ہے نا، غریب بھین واسطے جیہڑا نا انی کچھ کر دتا کرو۔ صرف ویڈیو ویکھ لئی مکمل، ویڈیو ویکھ کے لائک کر دتا، شیئر کر دتا، تاکہ ساڈی ویڈیو جیہڑی ہے ہر انسان دے اگوں، ہر موبائل چ جاوے، کہ ساڈا موبائل جیہڑا چینل ہے نا، ایہہ چنگا چل جاوے۔ تے اسی بس تہانوں دعاواں دتی جانے آں۔ سب میرے بھیناں بھائی جو پردیس وچ ہن، جو جیہڑے نے جتھے وی ہن میرے بھیناں بھائی، سب واسطے اسی دعاواں کرنے آں۔ تے اللہ پاک تہانوں خوش رکھسی، تندرستیاں دیسی، اللہ پاک تہاڈے جیہڑے رزق چ برکت پائی جاوے، ڈھیروں ڈھیر برکتاں پائی جاوے۔ اسی دعاواں کرنے آں۔ لیکن ساڈی ویڈیو جیہڑی ہے نا مکمل ویکھی کرو، شیئر کیتا کرو، لائک کیتا کرو، سبسکرائب کیتا کرو، چھوٹا جیہا کمنٹ کر دتا کرو، پیارا جیہا، تاکہ سانوں پتہ لگے کہ ساڈے بھین بھائی ساڈے نال جڑے نے تے سانوں کمنٹ کر کے اچھے اچھے سانوں، ساڈے جیہڑا نا دل راضی کر دیندے نے۔ تے اللہ پاک تہاڈے بچیاں نوں تندرستی دیوے، اللہ پاک تہاڈی لمبیاں زندگیاں کرے، اللہ پاک تہاڈے کم وچ برکت پائی جاسی۔ تے ساڈی ویڈیو نوں نا پورا ویکھیا کرو۔ ایہہ کیہڑی اینی لمبی ویڈیو ہوندی، چھوٹی جیہی ساڈی ویڈیو ہوندی، تسی ویکھ لتا کرو پوری۔ بندہ موبائل چلا کے رکھ دیندا ہے نا، تے رکھ کے تے کم کردا رہوے نا، ویڈیو ویکھی رکھے، اوہ موبائل ساڈی اوہ اس طرح نا فیر ساڈی ویڈیو جیہڑی ہے نا، اوہ پوری ویکھی جاندی۔ جدوں پوری ویڈیو ویکھی جانی نا، اس ٹائم ساڈا جیہڑا نا ادوں کم چنگا چل جاندا۔ جیہڑا کوئی میرے بھین بھائی وچ ہے نا بھئی کوئی ویڈیو ویکھ کے تاں چھڈ دیندے نا، دفع کرو اس ویڈیو نوں، ٹھیک ہے، ماڑا انسان وچ ہوندا ہی ہے کوئی نہ کوئی، اسی ماڑے سی۔ تے تہاڈی بہت مہربانی تے بہت تہاڈا شکریہ، تسی ساڈی ویڈیو پوری ویکھی کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ جی بسم اللہ، میں لگ پئی ہن آٹا گنن۔ میں آکھیا چل آٹا میں گن لینی، بچے تاں اجے اٹھدے نیں، کیونکہ جیہڑا نا اج چھٹی ہے نے، تے صبح انشاءاللہ سکول جاون گے۔ ایدے، ایدے تھوڑی نکر تے۔ روٹی پکاؤ، جلدی کرو۔ اچھا، روٹی دی ایڈی کیہڑی گال ہے؟ چلیے کم تے۔ کم تے؟ تے تسی ایتھے ہی رہن، تسی نہ جاؤ۔ تے ایتھے رہ کے تے اوہ انہاں دے دینے کتنے نے؟ اچھا۔ نہیں نہیں، کیویں دے دینے نیں، اللہ وسیلہ کو بنا ہی دیسی۔ کوئی نہیں، کیتیاں ہی کم بندا اے، ایویں تاں نہیں بندا۔ نہیں، کیتیاں تاں کم بندا اے، لیکن اللہ سناندا، چلو حیلہ کرو، وسیلہ میں آں۔ ہاں۔ آپاں نوں گھر بیٹھے اللہ کسے کو نہ کو وسیلہ بن ہی جانا اے۔ تے ہن توں کھجا لاؤنا، اینیاں دھنداں پینیاں 3 مہینے، تسی ہن توں میلاں چ جانا، اینا کھجا لاؤنا، دھکے کھانے۔ انہاں دھکیاں واسطے تیرا میں اگے قرضہ لاہیا بھئی چلو تسی جیہڑا نا ایویں اپنا چھڑی کیتی رکھیا اے۔ تے ہن فیر تسی آہندے نیں اسی قرضہ چانے آں تے چا کے تے دکاناں لا لینے۔ کوئی نہیں، اللہ ذات پاک کرسی تے لاہ ہی دیسی نا قرضہ۔ اگے اینا چر گھر بہہ کے تے قرضہ چایا نا۔ ٹھیک اے، سر تے چڑھیا نا۔ تے او تاں مڑ ظاہری گل اے، بچے ہن، بچیاں آخر کھانا تاں ہے۔ آ تے فیر کرنا وی ہے نا۔ نہیں، اینی ذلالت نال کتھے ملاں جانا، ملاں دے وچ ادھی راتی جانا، اگلے دل چ راتی 1 وجے آکھن چل بھئی۔ او تاں فیر مالکاں دی مرضی دی گل اے، جس ٹائم مرضی ٹورن، جدوں انہاں تنخواہ دینی تے کم واسطے ہی رکھنا نا۔ وچھا ہی نکا جیہا اکا نہیں تاں پئی، وچھا ویچ کے دکاناں والا تے قرضے تے لاہ چھڈدے، پر کم مکدا ہوندا۔ کوئی نہیں، میں گل کیتی اے انہاں نال، جے دو گھراں نال کیتی، جیہڑے نال بن گئی بھئی جنہاں پیسے دے چھڈے ایڈوانس۔ ٹھیک اے۔ کوئی نہیں، انہاں نوں آکھ منت ترلا انہاں دے کر لینے آں، انہاں نال کوئی دو چار دے کڈھن نا۔ او دو چار دیاں نال کی بننا؟ جیہڑی ہن میری تنخواہ نہیں، اک دکان دا کوئی تے ادھے وی نہ ادھے پڑے تے باقی مڑ دویاں دے۔ کھانا کتھوں؟ اللہ روزی دیسی نا، کھساں گھر دانے ہن ماڑے موٹے پئے۔ تے اللہ سوہنے دودھ وی دتا اے۔ دوئیں مہینیاں دے دانے نیں۔ ہو جانے کوئی نہیں، جنے کی ہن گزارا ہو جاسی، کچھ نہیں۔ نہیں، انج تاں گل نہیں نا بندی۔ ویکھو میرے بھیناں بھائیاں، ضد کنی پھڑی کھلے۔ ہاں۔ چپ کر کے۔ اینی ضد پھڑی کھلے نا، آہندے نہیں اسی جانا ہی جانا، جانا ہی جانا۔ میں تاں آکھیا تسی رہن دیو، آہندے نہیں اسی جانا اے۔ قرضہ سر تے چڑھنا، اگے مساں میں قرضہ لاہیا، اس ٹائم نیانے نکے ہن، ہن قرضہ سر تے چڑھ گیا تے ہن قرضہ لہنا وی نہیں۔ تے جیہڑا او چڑھیا، او نہیں چڑھیا۔ تے اللہ معافی دیوے، جیہڑا قرضہ اے او تاں شالا دشمن تے وی نہ آوے۔ نہیں، او تاں مڑ ظاہری گل اے، او تاں دینے ہی دینے نیں، انہاں دی منت ترلا کر لینے آں بھئی چلو کوئی دو چار تے کھلو ساریاں نال، او دو چار دیاں نال کوئی کتھوں آونے نیں؟ اللہ رو انسان، ایہہ انسان دا وسیلہ رب سوہنا بنا ہی دیندا نا کسے دا۔ رب سوہنا آہندا حیلہ کرسو تے وسیلہ بننا اے، ایویں گھر بیٹھیاں تے نہیں نا بندا۔ ہن تسی کھجا لو ادھی رات، اسی ایتھے کلے ویہندے رہیے بھئی اے کی کردے پئے سن، کیویں دکان ٹرالی لے کے گئے سن مل تے، کیویں جاندے پئے، نیندراں خراب ہونیاں ادھی ادھی رات نوں، لوکی راتی سکھ نال سمدے، تسی جاگو پئے ہاں روڈاں دے اُتے۔ کوئی نہیں، اللہ وارث۔ جدوں انسان دی قسمت ہووے نا جیہڑی لکھی، او بھوگنی پیندی۔ او تے فیر ہے جی صحیح۔ ہاں، تے بس۔ تے عائشہ دا کی بننا، جیہڑی شام پیندی تے آہندی میرا پاپا کتھے گیا؟ کوئی نہیں، اللہ وارث۔ لو جی، چاہ ساڈی گئی اے بن، آٹا وی ماشاءاللہ گن دتا اے، تے ہن تے سالن رکھیا اے گرم کرن واسطے۔ راتی اسی بنایا سی آلو گوبھی، ختم ہو گیا ماشاءاللہ، تناں چواں گھراں نے فیر لے لیا، ونڈ لیا۔ سویرے سویرے ہی علی انہاں نوں کڈھ لے، ٹھنڈ نہیں اجے تیکر انہاں نوں باہر۔ انہاں نوں کوئی او جیہڑا نا پالک جیہی لیا کے تو کھوا، کلا باجرا ہی جیہا پایا ہوئے۔ گاں نوں پٹھے پا دتے۔ جنہاں والے کل گئے سن گل کرن، انہاں لئی لگے سن پٹھان کماد چھلن والے، انہاں کول فیر پانداں تھبا لے کے آیا تے کسے کول ڈھیری پٹھیاں دی لیندے نیں، تے فیر کتر کے کل دتے ہن۔ تے اج کھاندی اے پئی، نہیں تے وچاری سکا گھاہ جیہا کھا کھا کے تے اونج لسی ہو گئی اینی۔ تے اج کچھ ماشاءاللہ خیر صلا ہو جاسے پٹھے کھان نال۔ جی بسم اللہ، ماشاءاللہ روٹی تیار ہو چلی اے ساڈی۔ تے عاصمہ نوں تقریباً 3 دن ہو گئے نیں، بخار بہت تیز آ سی۔ تے راتی فیر میں انہاں نوں گولیاں شولیاں دتیاں، فیر دکان تے تے نہیں گئے، ڈاکٹر کول لے کے کوئی نہیں گئے، کیونکہ جیہڑا نا کول ساری گل پیسے کوئی نہیں سی، خرچہ کول کوئی نہیں سی۔ دکان تے 10 روپے دیاں گولیاں منگائیاں سن، اوہ ہی دتیاں سن۔ تے ہن جیہڑا نا آکھیا کہ دو برکیاں روٹی دی لے تے ہک دو گولیاں ہور کھا لے تے اللہ کرے آرام آ جاسی۔ اج تے ماشاءاللہ پے گئی آن کے چلھے تے، نہیں تے جیہڑا نا 2 دن، پچھلے 2 دن چ ٹھیک ہی نہیں ہوئی، منجی تے بس لیٹی رہی اے۔ فاطمہ روٹیاں پکائی جاندی تے میں بالن لاندی پئی آں تھلے، کیونکہ بالن گلا اسے ٹائم اگ مجھ جاندی سی۔ ایتھے جو کھا لے اپنے بھرا دے نال ہی، ہیں۔ اج روٹی ہور پک جاندی۔ روٹی تیری پرتاون لگیا ٹٹ گئی۔ بسم اللہ۔ میرے تے چوکھے نہ روٹی۔ ادرک چا۔ جی بسم اللہ، ماشاءاللہ، چیک کرو جی، مرچاں میں توے تے گرم کر لئیاں، انہاں چ نمک پا کے تے ایہہ نا بنا رہی آں، انہاں نال لگی آں میں روٹی کھان، کیونکہ سالن تھوڑا جیہا بچیا سی، اوہ بچیاں نے کھا لیا۔ تے میں آکھیا بھئی جیہڑا نا میں انہاں نال کھا لواں گی، کیونکہ بہت مزہ آوندا اے انہاں مرچاں نال۔ تے اج میرے بھیناں بھائی جی نے کھانیاں نیں، تے اج ماشاءاللہ پرونٹھے وی نال پکے ہن، کیونکہ کل جیہڑا نا انہاں باجرا گاہیا سی، تھوڑا جیہا کم کیتا نا اک دیہاڑی چ، تے اوہ فیر اوتھوں نا انہاں نوں ملیا سی 2000 روپیہ، دوواں پیو پتراں دا دیہاڑی جیہڑی انہاں کمائی سی۔ فیر اوہ خرچہ جیہڑا لے کے آیا، 2000 کل ملیا نے، تے فیر اسی جیہڑا نا گھر دا سودا لے لیا، کوئی سبزی لے لئی، کوئی گھیو وغیرہ لے لیا، ادھا کلو گھیو، کلو چینی، اس طرح چیزاں لے کے نا تھوڑی تھوڑی لے کے تے فیر آئی ساں۔ تے اج ہن پیکج ختم ہویا ہویا، انہاں کول 500 روپیہ پیا نے، میں کہیا چلو تسی ایندا پیکج لوا لو، تے پٹرول واسطے فیر کوئی نہیں بچنے نے۔ تاں واسطے اوہ آہندے نے کہ چلو میں کم تے جانا تے تسی گھر رہو تے اپنا ویڈیو تسی لائی رکھیا بنا بنا کے، تے میں وی اودوں قرضہ چا کے تے دکاناں والیاں دا دے دینے آں تے کجھ اپنا گھر دا وی جیہڑا نا خرچہ پانی چلدا رہے گا۔ تے میں آکھیا چلو تسی مرضی کرو۔ ہن فیر فون آیا نا، جس بھائی دا کم کرنا نے، اس بھائی دا منشی نے فون کیتا بھئی تسی آ جاؤ اگاں، بھئی کم کرانا اے ٹریکٹر دا، تے اوہ تسی آن کے کرواؤ۔ تے میرا فیر وی دل میں مندا نہیں پیا، میں نے تسی ایتھے رہو، تسی نہ جاؤ۔ تے ہن ویکھیے جاندے نے یا نہ جاندے۔ کم تاں دو گھراں والے کہ اک گھر نے فون کیتا، دوسرے نے کیتا سی، تے اک گھر والے تے گئے سن تے انہاں آکھیا بھئی چلو توں ساڈے کول کم تے صبح ہی آ جا۔ تے دوسرا گھر جیہڑا نا، انہاں وی فون کیتا سی راتی شام والے وی، انہاں آکھیا بھئی ساڈے لئی اک واری آ تے گل مکا۔ ہن ویہنے آں کہ قسمت ساڈی کیہڑے گھر والے جاندی اے، بھئی کس گھر والے ساڈی قسمت آونی اے یا کس والے نہیں آونی۔ ویکھنے، ایہہ اللہ نوں پتہ اے کہ دو گھراں دے وچ اک گھر والے نے کم تے ٹر جانا تے اتھوں قرضہ لے کے تے اسی دکاناں دا فیر میں قرضہ دیونا اے۔ کیونکہ ماشاءاللہ بچے ہن کھان والے چھ ست، دو جی آپ وی ہیں تے اینا گھر دا خرچہ ہوندا اے۔ تھوڑا جیہا وی بندہ سالن بنا لوے تاں وی اوہ 200-300 دی سبزی آندی اے۔ تے اس طرح مڑو تھوڑا تھوڑا لیندے آں۔ دکان دا مہنگائی اینی اے، 600 توں کلو گھیو ہو گیا اے، چینی اینی تھلے ہو گئی اے، تے اوہ ایہہ ساڈے دکاناں والے جیہڑے ساڈے پنڈ نے، اوہ اجے 150 توں دیندے پن کلو۔ تے تاں واسطے اسی آہنے آں بھئی چلو، ایہہ اگلا اک وار دکاناں دا قرضہ لاہ چھڑیے تے فیر گھر پیسہ پا ہووے تے بندہ سودا لوے، نہ ہووے تے نہ لوے۔ تے اوہ جیہڑے اسی 43 دینا نا، 30,000 دکان دا، اوہ تاں انہاں تقریباً جدوں اسی اوتھے ڈیرے تے رہندے ساں، اودوں دا ہی انہاں نے دینا، انہاں سانوں کوئی نہیں تنگ کیتا سی۔ تے اسی آکھیا چلو ہن دینے، آخر دینے ہی ہن، بھاویں اج دے بھاویں کل دے، دے کے جان چھڈانی۔ تے ایہہ آہندے نے چلو کہ میں دکان اتے چلا جانا کم تے، اوتھوں قرضہ لے کے تے انہاں دا وی لاہ دینے آں تے انہاں دا وی لاہ دینے آں۔ میں جی۔ ہاں، ٹھپے لاؤن والا بھائی آیا تے ٹھپا لوا دیو مینوں۔ تے اپنا ناں ایتھے لکھوا دیو، کیونکہ فیر تسی ٹر جانا کم تے، اسی آپدا ناں ہی ویکھی رکھنا۔ کم تے تاں میں ہن ٹر چلاں۔ تے توں ناں ویکھی رکھنا۔ ہاں۔ چلو آؤ جی۔ باجی، آ دیو کھاں۔ یار، موبائل پر کر۔ موبائل نہیں تیرے لے آندا، توں ہور لیا۔ کیہڑا لاؤنا؟ او یار، ایس ناں ہے۔ ہیگا۔ او دے۔ ایس نہیں، ایم لکھوا لو سدھا نا۔ ایم۔ ایم محمد۔ ایم کے۔ ایم محمد۔ ایم محمد، کے نا خان، محمد خان۔ آیو باجی۔ میں لاواں؟ ہاں۔ اے پھڑ بھائی۔ دو لکھوانا ہے۔ اک آ گیا۔ ایداں لگنا۔ لگا دے۔ او بس ناپنا اینا۔ ہور کی لگنا؟ اک میرا ناں۔ بھئی حلیمہ نام ہے۔ ایچ۔ ایچ۔ باجی میں پڑھیا نہیں ہویا۔ ہاں، او کڈھ لئی سی نا انہاں نے۔ آئیو، آئیو۔ اچھا۔ ایہہ بھائی کنے دیر رہنے؟ 3 مہینے رہ جان گے۔ نہیں باجی، پکے نہیں، کچے نے۔ پکے لانے ہوندے اوہ تے 2-2.5 مہینے کڈھ جاندے۔ تے اوہ پکے کنے دے ملدے؟ اوہ باجی 20 روپے دا۔ اوہ ہی تسی لا دینا ہے، تسی اوہ ادھر لا لے۔ اوہ صحیح ہے، کچھ وی نہیں ہوندا۔ ہاں، ایہہ کچے لا کے تے لے جانے نے۔ دوسری بات ہے باجی، لوا۔ ہن تے ناں ہی لکھی جانے نے باہواں۔ اوئے، چل 20 روپے دا اک لکھ دیو فیر۔ صبر ہے۔ پھڑ لے۔ میری بھین، کوئی گل نہیں، سرے جیہڑیاں ساڈیاں وی بھیناں نے، اللہ معاف کرے، پہلی واری تے نہیں لاون لگے۔ نسل تاں اک ہی ہے۔ پورا کرو۔ ایسے وی لانا؟ نہیں، بس صحیح ہے۔ لو جی، اے شاید تسی کی کیتے جاندے نے؟ کیوں اوہنوں قابو کری جاندے نے؟ او بسم اللہ، کتنی مستی کردی بنی ہے۔ بکانیاں نال ودی مستیاں کردی۔ اوئے، اوئے، اوئے۔ او جی، ہن ایہہ تیاریاں انہاں کر ہی لئیاں، آخر کار ایہہ جت گئے، اسی ہار گئے۔ ہیں؟ گل تینوں پتہ ہے کہ نہیں، مجبوری ہے۔ چلو۔ شوق نال کوئی بندہ ذلیل ہوندا ہے۔ اللہ دے سپرد اے، اللہ خیر سلامتی رکھی۔ شوق تاں کوئی نہیں کسے۔ ہاں۔ ٹریکٹر چلاونا جیہڑا نا، اوہ کوئی سوکھی گل نہیں ہیگی۔ تے 24 گھنٹے موت دے منہ وچ رہنا چاہے ہوندا ہے بندے نے کہ اللہ معاف کرے، توبہ میری، یا اللہ، استغفر اللہ، میں تاں فیر اکھاں نال ویہندی رہندی ہاں جو جو ہوندا ہے ٹریکٹراں نال یا ڈرائیوراں نال جیویں ہوندا ہے، تے مینوں تاں ڈر ہی بہت لگدا ہے۔ تے فیر ہن مجبوری ہے تاکہ جیہڑا دکاناں دے اسی پیسے اینے دینے نا، ہن اتھوں قرضہ چک کے تے سانوں دیسی تے اسی قرضہ لاہواں گے دکاناں دا، تے ایہہ فیر اتھے کم کرے گا۔ تے جدوں ساڈے پیسے پورے ہوئے تے فیر جیہڑا نا ایہہ آوے گا۔ چلو خیر ہے، بچیاں دی خاطر تے فیر کرنا ہی کرنا ہے۔ ہور کہندا دل کردا ای ایڈیاں مجبوریاں نال اس طرح جان دا؟ کوئی شوق نہیں ہوندا کسے نوں۔ تے اللہ دے سپرد کر کے گھلدے پئے آں کہ اللہ دے سپرد۔ تے بس مڑ کدی اس طرح ہوئے نہیں ساں، وچھڑے نہیں ساں، لیکن ہن بھاویں روز ہی آوے گا، لیکن اوہ گل تاں اوہی پے جاندی ہے نا کہ جدوں دن رات ہی انہاں نال لگاتار ہی ڈرائیوری کرنی ہے دن رات۔ جدوں اگلے پیسے دینے، ظاہری گل اگلے کم تاں کرانا ہی کرانا۔ ویہلے ہو کے آؤنا ہے، مل لو تاں نہیں، نہیں آکھنا تسی گھر ٹر جاؤ، نہیں، انہاں آکھنا لے آؤ، پھیرا لدیا کرانا، چھیتی آؤ تے لے کے واپس جاؤ۔ تے چلو خیر ہے، اوکھے سوکھے ڈنگ جیہڑے نا کڈھنے پے گئے تے کڈھ لواں گے۔ کوئی نہیں، 4 دن تے کسے ماں دے یار نال ہی نبھا لیسے، اوہ اک کہانی بنی ہوئی ہے۔ تے اسی وی 3 مہینے کڈھ لواں گے۔ تے اللہ پاک اینوں خیر سلامتی رکھے، ساڈی امانت ہے، اللہ پاک اینوں خیر سلامتی رکھسی تے خیر سلامتی اینوں لے وی جاوے گا تے لے وی آوے گا۔ تے رب سوہنے دے حوالے، چلے جاؤ مڑ اللہ دے سپرد۔ تے موبائل دا ہن کی کرنا ہے؟ موبائل اج میں لے جانا۔ اچھا، اج ہن شام نوں آ جاؤ گے تسی نا؟ آ جانا۔ ٹھیک ہو گیا۔ ہن شامی اوہ فیر ہن دے منگ کے کسے کول توں سماں چلا دیساں۔ چلو صحیح ہے۔ موبائل تسی رکھ لو۔ ٹھیک ہو گیا، چلو جاؤ فیر اللہ دے سپرد۔ جی السلام علیکم بھائی جی، کی حال نے؟ ٹھیک ٹھاک ہو؟ تے ڈیوٹی جوائن کر لئی ہے جی۔ کچھ نا پیسے دینے سن لوکاں دے، تے فیر قرض اٹھانا پیا مجبوری نال۔ دل تاں نہیں سی مندا، لیکن کی کریے بھائی، مجبوری بڑی ہے تے کرنا پیا فیر۔ تے باقی تہاڈے بھین بھائیاں دی سپورٹ چاہیدی ہے کہ انشاءاللہ تسی ساڈے چینل نوں سپورٹ کرو گے نا، تے اللہ پاک خیر کرے گا۔ تے اج ہی دیہاڑی ہے موبائل میرے کول، ورنہ موبائل گھر ہی رہے گا۔ تے گھر دے ولاگ بنان گے، یعنی کہ جو ولاگ ساڈا اونجے ہی چلدا رہے گا، انشاءاللہ ضرور تہاڈے تیکر ویڈیو پہنچدی رہے گی۔ مزید ادھر وی میں کوشش کراں گا، ادھر تے کام جے موبائل لینا ہے، مثلاً جیہڑا اج دے سماں پا لئیے، تے ادھر وی جے اگر کوئی نال دا سنگی ساتھی اتھے ڈرائیور ملیا تے اوہدے کولوں وی یعنی کہ لے کے تے کوئی چھوٹا موٹا ادھر دا ہی ولاگ جیہڑا نا میں پایا کراں گا انشاءاللہ۔ تے باقی بھیناں بھائیاں دا بے حد شکریہ جیہڑے سانوں سپورٹ کردے نے۔ تے تہاڈی سپورٹ دی ضرورت ہے، تے تسی سپورٹ کرو گے تے انشاءاللہ ضرور کامیاب ہوواں گے اک نہ اک دن۔ انسان نوں ہمت نہیں ہارنی چاہیدی، تے محنت کرو، کامیابی میرا سوہنا رب دیوے گا انشاءاللہ ضرور۔ اپنے سچے ایمانداری نال محنت کرو۔ تے اتھے تقریباً کوئی 3-4 مہینے تے لگ جانے نے میرے۔ کم تاں مشکل ہے تے لیکن بھائی مجبوری دے پچھے کرنا پیندا ہے۔ اوتھے نا تقریباً 3-4 مہینے دا جیہڑا نا، یعنی کہ تہاڈے سامنے ہی سارے ولاگ آؤندے رہے نیں۔ فیر خرچے بہت زیادہ سن تے اوہ دکاناں دے کوئی پیسے سن جیہڑے نہیں ساڈے کول لے سکے، اوہ فیر ایتھوں ایڈوانس لے کے نا جی تے ایہناں نوں دتے نیں دکاناں آلیاں نوں۔ تے کوئی نہیں، اللہ پاک خیر کرے گا، 4 مہینے تیکر آپاں اوہ لا لواں گے۔ تے مزدوری کرنی پیندی اے۔ میں ہن آ گیا ایتھے سروس سٹیشن تے، اوتھوں سروس کراندا پیا ٹرالی ٹریکٹر دی۔ اوہ سامنے تساں نظر آ رہیا ہونا سروس سٹیشن۔ تے میں ایتھے، اوتھے نا روڈ نال چل رہیا تے شور بہت زیادہ سی، جیہڑی وجہ توں میں ایتھے آ کے بہہ رہیا۔ میں کہیا چلو بھیناں بھائیاں نال شیئر ہی کر دئیے۔ تے مزید تسی ساڈی فیملی ہو، اک فیملی ممبر جیویں ہوندے نیں، اونج تہانوں سمجھنے آں اسی۔ اپنی یعنی کہ ہر روٹین تہاڈے نال شیئر کری دی اے۔ تے ایسا بھائی کوئی بالکل غلط مائنڈ نہیں لینا کہ شاید سانوں ایہہ گل دس کے تے ساڈے کول کوئی منگن دا نہیں بھائی۔ سوہنے رب نے دینا اے تے سوہنے رب کول ہی منگی دا اے۔ تے تہاڈے نال صرف شیئر کرن دا ایہہ مقصد اے کہ تہانوں اک فیملی ممبر سمجھی دا، ہور کوئی ایسا مسئلہ نہیں اے بھئی تہاڈے نال میں شیئر کرنا یا اسی شیئر کرنے آں بھئی تہاڈے کول منگن واسطے، نہیں، ایسا کوئی بالکل نہیں چکر۔ تے نہ تساں ٹینشن لینی۔ تسی ساڈے چینل نوں سپورٹ کرو، تہاڈی بہت مہربانی، شکریہ۔ تے باقی نیویں دے اچے دن انسان تے آؤندے رہندے نیں، ایسا کوئی مسئلہ نہیں۔ تے میں راتی اک ولاگ ویکھ رہیا ساں، اوہ طارق اے کوئی، طارق ولاگ فیملی کہ اس طرح دا کر کے اوہدا ناں اے۔ تے اوہنے اک ولاگ سٹارٹ کیتا نا، تقریباً 21-22 منٹ دا ولاگ۔ حقدار تاں دنیا ایتھے کافی ساری اے، ٹھیک اے۔ میں نہیں کہندا کہ چلو حقدار تیکر حق پہنچانا غلط کم اے، نہیں، اوہ ٹھیک اے، لیکن ہر روز، ہر روز ایسی ویڈیو پانی نا، اوہ وی گل نہیں چنگی۔ ٹھیک اے، جے اگر میں ایہدے چ کوئی بھائی غلط کہہ رہیا تاں تساں مینوں کمنٹ چ ضرور رائے دینی اے کہ بھائی توں ایہہ گل غلط کر رہیا۔ میں اوہدا ولاگ ویکھیا اے شروع توں رکھ کے اینڈ تیکر، ٹھیک اے، اوہنے ایہہ ہی آکھیا جی ایہدے کول کوئی شے نہیں، ایہدے کول کوئی شے نہیں، ایہدے کول ہے نہیں۔ بھائی، جسے کسے نظام چلانا اے نا، ٹھیک اے، اوہدا نظام اللہ پاک نے چلانا اے تے اوہنوں اپنی ہمت نہیں ہارنی چاہیدی، محنت کرنی چاہیدی، ٹھیک اے۔ ہن تسی ساڈے بھین بھرا ویکھن آلے، ٹھیک اے، اللہ پاک نے تہانوں دتا اے، اللہ پاک تہانوں ہور دیوے۔ ایہدا ایہہ نہیں مطلب کہ اک چینل بنا لیا تے اوہدے تے منگن ہی ٹر پوو جی۔ مینوں نا کافی افسوس ہویا کہ اوہنے اک شروع توں لے کے اینڈ تیکر ہی اوہنے نا جی ایہہ ہی وکھایا جی، ایہدے کول رضائی نہیں، ایہدے کول تلائی نہیں، یا ایہدے کول انج نہیں اے۔ ٹھیک اے، ٹھیک اے، توں حقدار وکھانا، چلو جیہڑا بالکل ہی حقدار اے، بھئی مثلاً کم نہیں کر سکدا یا اوہدا کوئی وسائل نہیں، ٹھیک اے، اوہدی توں ویڈیو پا دے، اوہدے واسطے کوئی یعنی کہ حرج نہیں، ٹھیک اے۔ لیکن جیہڑا بندہ کم کرن آلا وی اے نا، اوہنوں جی سائیڈ تے کر کے تے اوہدا ولاگ بنا دینا جی، ایہہ ایداں ہو گیا، ایداں ہو گیا۔ میرے کول اک نہیں، 101 دیہاڑی چ آؤندے۔ تسی وی ویکھدے ہو، کدی ولاگ نہیں پایا۔ اک مائی دی ویڈیو پائی اے ایس تقریباً 2 مہینے دے وچ، اوہ وی کہ بڑا مجبور اس مائی نے کیتا۔ کافی دن توں آ رہی سی، لیکن اوہ وچاری اونج وی بیمار سی تے گھر دا وسائل وی کوئی نہیں۔ تے باقی تاں اوہ سوہنے مالک نے ہی کرنا اے اوہدا۔ تے اسی کون ہونے آں جی کسے دا، مثلاً کسے واسطے کچھ کرن آلے؟ ساڈے تاں اپنا وسائل نہیں ٹھیک، سوہنا رب ہی کرے گا ٹھیک۔ تے ایداں دا یعنی کہ ہر نوں انسان نوں ڈسٹرب کرن دا مقصد نہیں ہوندا۔ تے میرے آکھن دا مقصد ایہہ اے کہ چلو ٹھیک اے، اک دی توں ویڈیو پا دتی، دوجے دی پا دتی، ایہہ نہیں جو ہر روز، ہر روز۔ تسی آپ خود ہی چیک کر لیو کہ ہر ٹائم اوہدی ویڈیو دے وچ ایہہ ہی آ رہیا اے، ایہہ فلانا جی حقدار، اینوں دیو، اینوں دیو، اینوں دیو۔ ٹھیک اے، او بھائی، توں کسے دی ویڈیو پانا ایں، تینوں اوہدے نال کوئی لالچ ہے تے توں پانا ایں، بغیر لالچ توں کوئی کردا اے؟ تے میں قسم چا کے آہنا، قسم چا کے آہنا کہ میں بالکل ایسا کدی لالچ رکھیا ہی نہیں تے نہ رکھنا۔ روزی میرے سوہنے مالک نے دینی اے، انسان دے کوئی ہتھ وس نہیں تے نہ انسان کسے نوں کوئی اک دوجا نوں دے سکدا، سوہنا رب ہی دیندا۔ سوہنے رب تے بھروسہ رکھنا چاہیدا، سوہنا رب آپ ہی سارے مسئلے ٹھیک کر دیندا اے۔ تے باقی بے حد شکریہ تمام دیکھن والے بھین بھائیاں دا۔ تے انشاءاللہ مینوں امید ہے کہ تسی میرے بھین بھائی ایداں ہی سانوں سپورٹ کرو گے۔ بہت مہربانی، شکریہ۔ تے ملنے آں نیکسٹ ولاگ وچ۔ نیکسٹ ولاگ وچ شاید ہی، شاید میں کوئی یقین نال تاں نہیں کہہ سکدا کہ میرا شاید نیکسٹ ولاگ وچ تہاڈے نال ملاقات ہووے یا نہ ہووے۔ اک یعنی کہ میں تہانوں یقین نال نہیں کہہ سکدا۔ اگر ہوئی وی تے کوئی چھوٹا موٹا پارٹ میں انشاءاللہ ضرور دیاں گا۔ تے باقی بے حد شکریہ بھین بھائیاں دا۔ تے ملنے آں نیکسٹ ولاگ وچ، اگر زندگی نے ساتھ دتا تاں۔ اللہ حافظ، اللہ نگہبان، اپنا دعاواں چ یاد ضرور رکھیو، اپنا ڈھیر سارا خیال رکھیو۔ اللہ حافظ۔